پیارے صحابیوں اللہ پاک نے جڑا دوسرا مینوں تحفہ عطا کیتا ہے وہ سورۃ البقرہ سورہ بقرہ دیاں آخریاں 2 آیات نے کیڑیاں آیات اللہ دا قرآن کی اعلان کردا ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين اللہ پاک فرماندے نے اے میرے سونیا محبوبا ذرا میری گل سنو نا جڑیاں 2 آیات نے سورۃ البقرہ دیاں جیڑا تہاڈا قمتی فجر دی نماز تو بعد ہے یہ 2 آیات پڑھے گا شام تک تہاڈی امت کافی ہو جان گیاں کافی ہو جان گیاں جیڑا امتی مغرب دی نماز تو بعد پڑھے گا یعنی رات ویلے پڑھے گا صبح تک اس بندے واسطے 2 آیات کافی ہو جان گے تے نبی پاک فرماندے نے صبح پڑھ لئیے اس بندے نے 2 آیات ایک تا اللہ پاک اس بندے نو شیطان تی جنات تو محفوظ رکھے گا دوسرا اللہ پاک گندیاں بندیاں تو اس بندے نو بچا لوے گا فرمایا تیسرا یہ پیدا ہوئے گا ہر موذی بیماری تو اللہ پاک اس بندے نو محفوظ رکھے گا اللہ والیا آج دنیا تے چل دیا پھر دیا 2 آیات دا ذکر کریں گا صبح تے شام تک تیرے کلو رحمت دے فرشتے آ جان گے انج کر کے چھتری تے نال دے نو لپیٹ لین گے نہ تیرے قریب شیطان آئے گا نہ تیرے قریب کوئی جن آئے گا نہ تیرے قریب کوئی موذیاں بیماریاں کھان گیاں چاہے کوئی جیڑا کوئی مائی دلال ہے تیرے تے جادو ٹونا تویدات تے خط کنڈے کرنا چاہے گا اللہ دی قسم اٹھا کے کہہ رہی ہاں اللہ نے اس 2 قیام دے اندر برکت بھی اینی رکھی ہے تیرے تے کوئی شیطانی دا چیلا کوئی اثر کر سکدا نبی پاک فرماندے نے اسی طرح جے بندہ رات ویلے پڑھ لے صبح تک اللہ دی رحمت دے فرشتے اپنے بندے دیاں حفاظتاں کر ایتے بھی بس نہیں بندہ دنیا تے پڑھدا ہوئے تے رب آخرت ویلے کوئی مقام نہ دیوے ہو سکدا نہیں آپ نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک انہا 2 آیاتاں نو اللہ پاک زبان دے گا اے آیات پکار کے کہن گیاں اللہ تیرا بندہ دنیا بیچ رہ کر کے ساڑھے نال پیار کردہ رہ گیا ہے آج اسی اس اپنے بندے نال پیار کر رہے ہیں اللہ پالا جی اس بندے نو اپنی جنت دا مہمان بنا دے پڑھو گے نا آپ بھی پڑھنا ہے اگے بھی دسنا ہے تاکہ ساڑھے واسطے صدقہ جاریہ بن جائے